باری تعالیٰ تو شروع کریں ہیں بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں آکھو سبحان اللہ جنہوں اللہ تعالیٰ نے زبان مفت دیتی ہے بلند آواز نہ لکھو سبحان اللہ بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں رکھیں ہر جاتے رب دا سہارا تے غیراں کولوں کیوں منگ دیں وہ سندا ہے ہر دیاں دعائیں منگ اسے کولوں شام و صبائیں ہاں وہ سندا ہے ہر دیاں دعائیں منگ اسے کولوں شام و صبائیں اس دی رحمت دا نہیں کوئی کنارہ تے غیراں کولوں کیوں منگ دیں بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں اور ہر دی روزی دا ضامن خدا ہے ہاں ہر دی روزی دا ضامن خدا ہے ساری تخلیق دا بادشاہ ہے ہر دی روزی دا ضامن خدا ہے ساری تخلیق دا بادشاہ ہے ہتھیں رب دے ہے ہر دا ونڈارا تے غیراں کولوں کیوں منگ دیں ہتھیں رب دے ہے ہر دا ونڈارا تے غیراں کولوں کیوں منگ دیں بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں رکھیں ہر جاتے رب دا سہارا تے غیراں کولوں کیوں منگ دیں اور گھر ہے فرعون دے موسیٰ پالا بلند آواز نہ لکھو سبحان اللہ ہاں گھر ہے فرعون دے موسیٰ پالا ہر دا رکھوالا ہے اللہ تعالی گھر ہے فرعون دے موسیٰ پالا ہر دا رکھوالا ہے اللہ تعالی اس دی قدرت دا ہر کم نیارا تے غیراں کولوں کیوں منگ دیں اس دی قدرت دا ہر کم نیارا تے غیراں کولوں کیوں منگ دیں بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں اور ایک وعید ہے مشرک دے بارے بڑا کوڑا شعر ہے سماعت فرمے سو کہ جیڑا غیراں تو کردہ سوالے اس تے لعنت کیتی ذوالجلالے جیڑا غیراں تو کردہ سوالے اس تے لعنت کیتی ذوالجلالے سڑ سی مشرک جہنم بیچارہ تے غیراں کولوں کیوں منگ دیں سڑ سی مشرک جہنم بیچارہ تے غیراں کولوں کیوں منگ دیں بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں اور رکھیں فردوسی ایو عقیدہ من کے فرمان سچے نبی دا ہووے ہر کہیں دا ایو عقیدہ من کے فرمان سچے نبی دا آدھا قرآن دا ہر سپارہ تے غیراں کولوں کیوں منگ دیں آدھا قرآن دا ہر سپارہ تے غیراں کولوں کیوں منگ دیں بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کولوں کیوں منگ دیں رکھیں ہر جاتے رب دا سہارا تے غیراں کولوں کیوں منگ دیں